السلام علیکم۔ اچھا جی، راتی دو مقابلے ہوئے آ، اک ہویا سی سی ڈی دا ڈاکوآں دے نال تے دوسرا آیا وا فیصل آباد پولیس دا ڈاکوآں دے نال۔ اک ڈاکو جیہڑا قتل، اقدام قتل، ڈکیتی، چوری، راہزنی دی وارداتاں دے وچ مطلوب سیگا، اوہنوں ہاف فرائی کر دتا فیصل آباد پولیس نے۔ دوسرا مقابلہ ہویا جی سی سی ڈی دے انچارج مکوآنہ فاروق ناظر دے نال ڈاکوآں دا، جیہدے وچ 65 مقدمیاں دے وچ ملوث خطرناک ڈاکو، چوری، ڈکیتی، قتل، اقدام قتل، پولیس مقابلے، ہر شے دے وچ ملوث جیہڑا سی نا، اوہنوں فل فرائی کر دتا گیا۔ میں درخواست کراں گا آئی جی پنجاب صاحب دے اگے، وزیر اعلیٰ محترمہ مریم نواز صاحبہ دے اگے کہ جناب، ایہناں دا کوئی ڈیزائن چینج کر لوو۔ سی سی ڈی نے تاں کافی حد تک ڈیزائن جیہڑا نا اوہ چینج کر لیا وا، کیونکہ ایہی ڈیزائن دے نال لوک ساڈے تے وی انگلیاں چکن لگ گئے آ۔ لوک کہندے آ کہ تسیں گل بدل لو بھائی، چلو پولیس نے تاں اکو ای گل رکھنی آ کہ جناب اوہ آئے، اوہدے ساتھیاں نے پھڑیا تے لے گئے، تے جدوں ساتھیاں نوں چھڑان گئے تے وے یہ کیتا، وہ کیتا، اوہی پرانی سٹوری جیہڑی اے نا۔ کیونکہ اسیں اینا اچھا کم کر کے، دیکھو نا، اک بندے نے قتل کیتا، اقدام قتل ہویا، ڈکیتیاں کیتیاں، چوریاں کیتیاں، راہزنیاں کیتیاں، لوکاں دے نیانے چک کے لے گیا۔ ہور اسیں ایہنوں پھلاں دے ہار پا کے ایس ایچ او صاحب دی اپنی سیٹ تے تاں بٹھانا کوئی نہیں سیگا۔ سر، آپ یہاں پہ بیٹھے ہیں، آپ کو یہاں پہ ایس ایچ او لگا دیتے ہیں، آپ کو یہاں پہ محرر لگا دیتے ہیں۔ ایہہ کم تاں کرنا نہیں سیگا۔ اخیری جناب عالی علاج تاں اوہدا اوہی آ جیہڑا تسیں کیتا وا۔ لیکن جناب، ہن ڈیزائن we change کرن دی ضرورت آ۔ سی سی ڈی نے ڈیزائن تھوڑا تبدیل کر لیا وا۔ سی سی ڈی دے فاروق ناظر نے جناب عالی خالق عرف جیہڑا خالدی سی نا، اوہنوں مقابلے دے وچ فل فرائی کرتا۔ تے جدوں ایہدا ریکارڈ چکیا نا، تسیں وی کناں نوں ہتھ لا لوگے کہ ریکارڈ جیہڑا وا 65 مقدمیاں تے مشتمل آ۔ ایہہ ریکارڈ آ جیہڑا جناب عالی لکھ پڑھ کے آیا، باقی نوں تے اسیں ویکھدے نہیں۔ تے ریکارڈ چیک کرن واسطے تھوڑی جیہی تھک لا لوو، تھک توں بغیر تہانوں پتا وا کہ تسیں صفحے وی نہیں تھل سکدے، کم اوکھا ہو جاندا وا۔ ایہہ دیکھو جناب عالی، اک، دو، تن، چار، چاراں صفحیاں دے اپر نا ایہدا ریکارڈ آ تے دو صفحیاں والی کاپی نہیں، چار صفحیاں والی پوری کاپی آ۔ اتے سٹیپلر وی اسیں ایہنوں لایا ہویا وا۔ ایہہ جناب عالی پیا وا۔ صرف کہن دا مقصد ایہہ آ کہ نہ اپنے تے انگلیاں چکاؤ، نہ ساڈے تے انگلیاں چکاؤ۔ اگر اسیں کم چنگا کر رہے آں تے اوہنوں چنگا کرنا چاہیدا وا۔ ایہہ دیکھو نا، تھانہ ملت ٹاؤن والیاں نے کنے اوکھے ہو کے ایہدے نال مقابلہ کیتا ہونا۔ اللہ نہ کرے کوئی فائر جیہڑا وا اوہ ساڈے کسے جوان نوں وی لگ سکدا سیگا۔ لیکن جدوں آہ سٹوری پڑھدے آں، سٹوری تے آ کے ساڈا وی دل جیہڑا نا ہن کھٹا ہون لگ گیا۔ سی سی ڈی طرح دیکھ لو کہ یا فیر ایہناں دے عباس شاہ جیہڑے نیں ایس ایچ او، اوہناں کولوں ماڑا جیہا آپاں جیہڑا ڈیزائن ایہناں کولوں سکھ لئیے، تھوڑی جیہی ڈیزائن دے وچ تبدیلی کر لئیے تاکہ جیہڑا چنگا کم کیتا ہویا وا اسیں دنیا نوں دکھا سکیے۔ اچھا جی، میں ریکویسٹ جیہڑی کرنی سی اوہ کر دتی اے، لیکن فیصل آباد پولیس دا تے سی سی ڈی دا بڑا اچھا اقدام سامنے آیا وا کہ اک ڈاکو جیہڑا وا اوہنوں فل فرائی کر دتا گیا، اک نوں ہاف فرائی کر دتا گیا۔ لیکن درخواست ایہہ آ کہ جس بندے نے پہلا استغاثہ لکھیا سی نا، اوہنوں جناب سلام پیش کردے آں کہ جیہدی لکھی ہوئی تحریر جیہڑی آ اوہ ہلے تک جاری و ساری آ۔ لیکن میں امید کردا واں کہ جیہنے پہلی واری لکھیا ہوئے گا نا، اوہ ریٹائر ہو گیا ہونا وا۔ ہن سانوں نواں بندہ جیہڑا نا یا بھرتی کر لینا چاہیدا وا تے یا کوئی نواں بندہ دیکھ لینا چاہیدا جیہڑی اچھی کہانی گھڑ سکے۔ بہت وڈے وڈے کہانیاں سنان والے وی جیہڑے آ نا، اوہ ساڈے کول موجود آ، کیونکہ مینوں وی ہن 15 کو سال تاں ہو چلے صحافت دے وچ تے تہانوں وی سندیاں نوں واہوا دیر ہو گئی آ تے ایہنوں تبدیل ہو جانا چاہیدا وا تے نواں بندہ آ جانا چاہیدا وا۔ بہت شکریہ۔